انصاف الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تشكله ارزقات وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد رب صل على محمد وآل محمد بحق محمد وآل محمد وبحق جناب محمد ابراہیم علیہ السلام وخصوصاً بحق جناب معصوم تسکین قلب حسین علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی لیفقہوا قولی بسم اللہ الرحمن الرحیم یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم نعوذ علیہ النظر النجائب ترجمون اللہ کافر نوائب کلہم نمغ من سائل النبی علیہ اللہم صلی اللہ علیہ محمد محمد میں چندت ارتھ یاد کرو معلوم تو یا کوئی فون رکھتا دعا ہے 5/12/14 دا خالق اللہ تُسا شریفاں دا اس مقدس مقام تے ترایا امام حسین علیہ السلام دا عزت دار مدح دی پڑھائی میں حقیر دی نوکری کربلا دی وارث سین اپنی پاک بارگاہ کو قبول اور منظور آمین ضرور رکھا کرو مولا فرمایا جڑا بندہ آمین نہیں آکھدا اس تو بڑا کنجوس کوئی نہیں نیاز مولا اگر ناراض نہ ہو ہیں تو تسی میرے بزرگ اگر اتنے تشریف لے ہو تو میں تمہیں سبق سنا لے ایسا چلو نیاز مولا بندہ پوچھے مالک کی میں توجہ ہے میرے پاس بھئی تھوڑی دیر نوکری اتنا پڑھ سا جتنا تجھے سن سو ذکر محمد و آل محمد چھ بولو نہیں عبادت ہے میری زندگی ہوئے مولا کیویں سرکار فرمایا جیڑا آمین نہیں آتا اس تو وڈا کنجوس کوئی نہیں بندہ ہے کیویں مالک فرمایا منگنا اس سے دیمنا اس سے چھڑی آمین نہیں آتا بسم اللہ زندگی ہوئے جڑے بول سکتے ہو سب بولنا تو میں پڑھنا سرکار علی علیہ السلام کے سامنے خربوزہ آیا سرکار خربوزہ کٹیا ڈلی اپنے نوکر دیتی ہو جائے میرے پاس بھی ایک ڈلی اپنے نوکر دیتی سرکار دے نوکر نے ڈلی نو چکھیا تے کوڑی سامنے کر کے دے یا علی کڑوی مالک فرمایا میری نزلہ تو وہ چھل کر کوڑی تے ساٹھ چھوڑ بسم اللہ جلدی کر مالک فرمایا جلدی کر میری نظرات وہ چھل کر کوڑی تے سٹ چھوڑ قدمہ دیا دلا کے دے مالک کیا زمین دے تپش زیادہ ہے زمین دے اثرات غلط ہیں تاں کوڑی ہو گئی ہے بلائے بینال جملے دے جوڑ جبائے تاکہ میں بھی تو ان سبق سنا لما مالک فرمایا مولا اس واسطے کڑوی ہے جو سورج دی گرمی زیادہ پہ گئی یا اس واسطے کڑوی ہے جو زمین دے اثرات اور طریقے دل پہ گئے مولا پسکرا کے فرمایا نہ سورج دی تپش زیادہ ہے نہ زمین دے اثرات غلط ہیں اس بات وقت کے سامنے میں علی دی ولایت پیش کی گئی اے مکر گیا اللہ مٹھاس کھو لئی بسم اللہ زندگی ہوئے نہ تھا دے بھی خیرات عطا فرما توڑی زندگی ہوئے اللہ مٹھاس کھو لئی ہاں کیا بولو بھی میرے نال ہاں کیا خربوزہ رینڈی پتی یہ اندرہ چار نہ چل دیں جڑے بزرگ میرے سامنے بیٹھے ہو آپ نے انصاف نال دسو جیڑی رینڈی علی دی ولایت تو مکر جاوے جدو او مٹھی نہیں راندی تے بعد شکلا توڑی زندگی ہوئے بھائی توڑی زندگی ہوئے علی علیہ السلام نمرے سہت نماز ہے روزہ ہے عبادت ہے جڑا علی شک کرے باتوں تھے اپنے شک کے سرکار زندگی ہوئے ملن مولا رسالت امام علیہ السلام مسجد نبوی تشریف فرما سامنے دو نوکر آگے قدمہ دے ہاتھ لا کے دن مولا ساڑھا ایک فیصلہ ہے کار چھوڑو بسم اللہ جڑے بول سکتے ہو بھائی جنہوں نے بولنا آندے بندے وہ بولن ضرور تھوڑا وہ وہاں کریں دے رو میں راضی کھلتا مولا ساڑھا فیصلہ کرو مالک فرمایا کیا فیصلہ ہے کہ دا مالک کوڑا اے بھی نہیں
بسم اللہ زندگی ہوئے کوڑا ہے بھی نہیں جو علی نو منے کوڑا ہے بھی نہیں تے کوڑا میں بھی نہیں مالک اگر ساڑھوں سمجھ ہوندی بھی جھوٹا کیڑا ہے تو اڑے دار دیامنا کیا ہائی مالک جھوٹا ہے بھی نہیں جھوٹا میں بھی نہیں مالک فرمایا ڈسام مدہ کیا ہے بڑی پریشانی کیا ہے کہ وہ کہتا ہے اے آدھا ہے آج علی میرے نال روزہ افطار کیتا تھوڑی مرضی ہے ممبر اچھا ہوں لگے میں ہاتھ مار کے داد لوہاں لیکن میری مجبوری ہے اگر انہیں بولو لفظات بولو تو علی علیہ السلام نے منن والے علی دے فضائل سن کے بولے دن بندے نہیں بولے دے شکلیں بولے دیں تاکید بولے دن عزداروں دیکھ کے مولا فرمایا تو کیا کیا ہو سکے علی میرے نال اگر یہ سامنے ہونا ہے کہ میں جو پھر دا رہا تو تسی یہ سونے بولیں دے بیٹھے جو سونے بولنے والے تو فرنٹ سیٹ دے ہونا چاہیے دن مولا میرے نال ہاں ہو سکے مولا بے شک یہ سچا ہے اے سچا ہے جھوٹ اے بھی نہیں بولیں دا مالک جھوٹ میں بھی نہیں بولیں دا علی میرے نال بھی انہاں دوہاں دی گل سنی کائنات دے رسول مسکرا کے فرمایا علی تیرے نال ہو سکے میرے نال علی تیرے نال میرے نال وہ بندہ ویدا جڑا علی نو سلام نہیں کر سکتا جو دعا کہنا علی میرے نال مولا مسکرا کے فرمایا مت یاد رکھا ہے تے خاموش ہو کے ذرا وے دنیا دسائے علی جتھے تواڈے نال تے تواڈے نال علی میں محمد دے نال بسم اللہ زندگی ہوئی ہاتھ بلند مل کے بھائی یا علی تواڈی زندگی علی میرے نال علی میں محمد دے نال نوکرہ دی گل تیری زندگی ہوئے ماں پیون نصیب ہو میں نوکرہ دی گل تیری سردار کیا فرمایا علی میرے نال سردار دی گل کہیں سنو اندر پردے چ بیٹھی ہوئی عابدہ زاہدہ مرضیہ عالمہ فاضلہ جناب فاطمہ الزہراء سلام اللہ علیہا جو چپ کر گئے ہوتے میں چلو انجانا حسنین کریمین شریفین صدیقین دی پاک اممہ بی بی اندر آواز سنی اتھے کائنات رسول سنی اتھے بی بی آواز سنی نوکران دی گل کائنات رسول سنی کائنات رسول دی گل اندر بیٹھی پردے بی بی سنی بی بی فرمایا بیڑ فضا لگی مانی میرے نانے میرے بابے نو بھی آکھ چا میرے بابے دے صحابیوں نو بھی آکھ چا بے شک علی توڑے نالا علی توڑے نالا علی میرے بابے نال بھی آ لیکن مانی کہ ان اتریاں ہستیاں نو دا ساتھ چا جتھے علی توڑے نالا علی بانا دے نال بھی آ بسم اللہ بھائی جڑے بول سکتے یا علی علی اپنے مرشد دے فضائل سن کے خوش ہونا نوکر دی علامت مرشدہ دے فضائل میں بیان ہوں گے تو نوکر انہیں خوش ہوں گے دیکھ بی بی فرمایا تساو جاب علی میرے نال ہا علی حسن دے نال ہا علی حسین دے نال ہا مسجد پہ جو ہوندی گل بی بی آگے دیتا پیغام مسجد پہ جو ہوندی گل بی بی آگے دیتا پیغام اور جملہ لیدہ کیڑا بندہ بلیندہ تے کیڑا چپ رہتا ہے ہو نہیں سکتا علی دے منن اللہ علی دے رزق کھا کے تے آگے مجلس جبابے تے چپ رہے بنے جتھے جناب سید آپ جواب دیتا جناب رسالت ماب جواب دیتا جتھے جناب نوکران سوال کیتا جتھے جناب فضا کے سوال کیتا تے جواب دیتا اتھے ایک گل عرش تے خالق بھی سنی فرمایا جبرائیل بسم اللہ توڑی زندگی میں جبرائیل جی رب جلیل فوراً جلدی چل تے مدینہ تے شہر جرو مدینہ تے شہر آگے لو فوراً فنزل الجبریل الى الارض جناب جبرائیل علیہ السلام نازل سرزمین مدینہ تے مسجد نبوی رسول دے سامنے آکے کائنات رسول دے سامنے آکے اللہ دا ملک مقرب پہ فرمائد ہے اللہ دا حبیب اللہ پہ آتے بے شک علی تیرے نوکر نال بھی آ بے شک علی توڑے نال بھی آ بے شک علی جناب سیدہ جناب حسن جناب حسین نال بھی آ لیکن انہا اپنے صحابہ رداس چاہ جتھے علی انہاں لالا اتھے علی عرش تے بھی ہاں بسم اللہ زندگی ہوئی ناتھا تے بھی خیرات عطا فرماوے بڑی زندگی ہوئی اتھے علی عرش تے ہاں گل کہیں کی تھی پہلے دو صحابی ہیں بات کہیں کی تھی اس کی تھی جنہ دی وجہ تو صحابی ہیں اس کائنات رسول ہوندے دے لفظ ہیں کائنات رسول گل کی تھی بات کہیں گل کی تھی جن دی چادر اچھ اور آن آئی اچھا بات کہیں گل کی تھی جیڑا ان دی چادر اچھ ران آئی اچھا انہ کی لیتی گل سونی ساریاں بچو دون تبخیر ہوئی بسم اللہ تو بول سکتے بھئی بولنے میں ٹھاک بہت میں مسائب شروع کر دے سکتے
اس ایک نو رکھ ماری، اس کے اٹھ تو سوال کر، اس کے حرکت ہے نو یاد میں نے کھلوتا ہے، اس کے نہیں پوچھ، اس کے ٹھیک ہے میرا ساتھ دیسا، اس کے بالکل ساتھ دیسا، کمب دویا اٹھی جا، پچھو ایک اور کمب دا اٹھی جا، ایمیں باری باری 4 کمب دے اٹھی جے، ہاتھ بان کے اندر مولا علی اتھے بھی، علی اتھے بھی، علی خارج بھی، علی عاشتے بھی، اے تے دساؤ علی ہیں کتنے؟ بسم اللہ زندگی ہوئی جڑے بول سکتے ہو، چہرہ ذل جلال تے جلال آیا، چہرہ ذل جلال، میں بالکل نہیں سمجھی کھلا جو مجمع تھوڑا ہے، یہ مجمع نہیں بولے پیا، میں اپنے عشق دی نماز پوری نیت دے نال ادا کرنا چاہنا، دیکھ کے قائلہ چہرہ ذل جلال تے جلال آیا، ان دی آنکھ اکپا کے سرکار فرمایا تواڈی عمر دا تقاضا ہے، زیادہ سزا نہیں، چلو خارج 4 چربیاں لے آؤ، بسم اللہ تر پہ گھر ٹرے، ان چائیوں یا برتن موٹے تھے، آگے مسجد نبوی ہے، سرکار فرمایا اے چربیاں سامنے رکھو، برتن سامنے رکھیج گئے، بس ایک ادھر دا رواج پہ گئے، انہاں چربیاں چاہیے کی نا بستر چھالے، بسم اللہ تر پہ توڑی زندگی ہو گئے، سامنے چربیاں آ گئی ہیں، برتن اس پانی بھریج گئے، مالک فرمایا دسو تو آڑے برتن اس نظر کیا پیا پہلے ویکھیا جے بولو تو لفظ آتا ہے پہلے ویکھیا اینک دے شیشے موٹے آتے اوندے تو ذاکری لفظ لینا بھائی اس ویکھیا ہو سکے جی چاند نظر آتا ہے فرما تیری چربی جو سکے چاند تیسرے دی چاند چوتھے دی چاند جو چما آنکھیں نہ چاند تو ہاڑی چوپ دی قسم ہے جو چما آنکھیں نہ چاند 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 کائنات کے رسول مسکرا کے فرما ہو علی دی ولایت شک کرنا لے دساؤ چاند ہے نہیں کتنے جی میں چاند ہے کہ تکئی جات ظاہر ہے علی ہے کہ ہے مظہر العجائب بسم اللہ مل کے بھائی علی ہے مظہر العجائب علی ہے مظہر العجائب کیا کو دیکھ بھائی سنا دے مسجد کوفہ مسجد کوفہ مسجد ممبر ممبر دی بلندی تے کائنات دی بلندی تشریف فرما ہے ہوندے تو لفظ ہے بات سنو مسجد کوفہ مسجد کوفہ چ ممبر دی بلندی تے کائنات دی بلندی علی ابن ابی طالب علیہ السلام تشریف فرما سرکار دی لسان اللہ زبان تو خطبہ جاری پہ ہوندے سرکار خطبہ بیان کریں دے سرکار جملہ بیان کیتا سرکار فرمایا یاد رکھو مسلمانوں چاہے ایک وقت بھٹو دن کھانا کھوایا اودی گردن تے 70 انبیاء دا قتل ہو اودی گردن تے 70 انبیاء دے قتل دا الزام ہو وہ ایمیں سمجھ جی میں 70 انبیاء نے قتل کیتا توجہ بھائی میرے پاس ہے میں جملہ بیان کرنا چاہنا تو توڑے دلہ تے لکھنا چاہنا سونا منا نہیں چاہتا وچ ایک منن والا بیٹھا اٹھ پیا ہاتھ بن کے آدھا یا علی میں توڑا منن والا توڑا کلمہ پڑھنا والا میں توڑے در دی ولایت دا قائل مالک میں ایک نہیں میں 4 کتے گھر چ رکھے ہوئے مالک میں جو بکریاں رکھی ہوئی ہیں میری مجبوری ہے کتا رکھنا مالک میری گردن تے کتنے انبیاء دا قتل ہے سرکار مسکرا کے فرمایا تھلے پہ تے چپ کر پریشان نہ ہو میں 4 لتاں والے کتے دی گالی نہیں کی تھی اے ہاں ہاں بسم اللہ اللہ جڑے کیا سن دے بھائی پچھلے ناراض بیٹھے بسم اللہ نہیں کہ میں 4 لتاں والے کتے دی گالی نہیں کی تھی جی میں بیٹھا بات اٹھی پیا آدھا مولا میں پوچھن والا تسی دسن والے میں سنن والا تسی سناون والے میں جاہل تسی عالم تسی علم دا منبع مالک اللہ دے علم دے وارث تسی مالک او تے دساؤ او کیڑا کتا ہے جدی 3 یا 2 لتاں 3 یا 2 لتاں میں تو زندگی چ وہ کتا ویکھیا جدی 4 لتاں مالک او کیڑا کتا ہے جدی 4 نہیں 3 یا 2 لتاں سرکار مسکرا کے دیا اکھر چاٹ پا کے فرماتے ہیں توحید کی تقدیر میں جلوہ ہے جلی کا بسم اللہ زندگی میں توحید کی تقدیر میں جلوہ ہے جلی کا سرکار فرماتے ہیں آج ذکر سنو تم بھی ولی ابن ولی کا سرکار فرماتے ہیں بندہ خدا ذہن میں رکھ نسلوں کو بتا کتا ہی تو ہوتا ہے جو دشمن ہو علی کا بسم اللہ زندگی ہو گئے تھوڑی زندگی ہو گئے زندگی ہو گئے توڑی زندگی ہو گئے نا تھا دبی بھی کرا دیتا ہے کتا ہی تو ہوتا ہے علی اتھے ہے تو اتھے نہیں اگر علی یہ شک کر نہیں وقت نہ دے علی چھوڑ دے بسم اللہ جڑے بول سکتے ہو بندہ بولے میرے نال ضرور پڑھتے نہیں ہو بسم اللہ الرحمن الرحیم ناو دے علی جن مظہر العجائب علی عجائبات کا مظہر ہے جے علی عجائبات کا مظہر ہے تو تسی نہیں مانے دے اتھے آئے تے اتھے نہیں بات ایک ہی میں مانے دے علی ہاں مدینے تے خیبر پہنچایا بات ایک ہی میں مانے دے علی پہلی رکابت قدم رکھیا دو جیتے باندھے تے قرآن ختم ہو گیا بسم اللہ زندگی ہوئے علی ہے عجائبات دا مظہر اتھے علی ہے تے اتھے نہیں اتھے علی ہے تے اتھے نہیں
علی کتھے نہیں علی میرے میں بھائی نوید نے 2 ربائیاں لائیں جی تو سے ضرور پڑھنی اب میں سوچ کے آیا سو جو آج علی علیہ السلام دی جنگ خندق سنے سے لیکن میں چلو جڑا حکم ہو گیا میں وہ پورا کرے نا بات زندگی باقی تو ملاقات باقی اچھا اتھے ہے تا اتھے نہیں بات کہتے ہیں جی ولایت اللہ کام تا 20-25 سال پہلے شروع ہویا پہلے تو علی ولی اللہ ہائی جی پہلے کوئی نہ یہ ہون شروع ہویا ہے علی ولی اللہ کال دی گل ہے بندہ بیدہ کیڑا تائید کریں دا علی دی ولایت دی ہر بندہ ہاتھ جاوے تے غدیر یاد کراوے لوگ آدھیں علی دی ولایت کل دی گل ہے غدیر کل دی گل ہے بسم اللہ سے لگی ہوئے غدیر کل دی گل ہے غدیر کل دی گل ہے چلو غدیر نے منے دے سندھی ادب ایک بادشاہ شاعر ہے شاہ عبداللطیف بھٹائی انہاں 4 سطرہ لکھی ہیں آپ کو تو سنانا ہے سندھی دیاں تے میں تو سمجھا لینے او پہ فرمیندن شو فیر فار کری تھو اللہ جے راز میں تو نہ چپ کرنا بڑھتا ہی بھئی بالکل گالی نے او مولا علی علیہ السلام دے کل بندہ ہے نا تو مولا فرمایا من او بندہ چنگا نہیں لگتا ہاتھ بند کہتا مالک او کیڑا دلی ڈارا سنا میں نہ ہوں مولا فرمایا من او چنگا نہیں لگتا جن گل سمجھ ہی آوے بات بھی چپ کر کے بیٹھا رہے مالک فرمایا تو دیکھے دا مالک تو چھکاؤں چنگا نہیں لگتا مالک فرمایا بندہ او ہی چنگا نہیں لگتا جن گل سمجھ ہی نہ آوے تو انہیں واہ واہ جن سمجھ آوے میں بندہ وہ بولے میں 17 آخری سنامنا چاہنا شاہ عبداللطیف بھٹائی سرکار فرمایا شو فیر فار کری تھو اللہ جے راز میں اے حسین دی تو سمجھ نہیں آئی ہون میں کو ترجمہ کریں نہ تو سمجھ آسی سرکار فرمایا شو فیر فار کری تھو اللہ جے راز میں سرکار فرمایا علی اللہ دا راز ہے یہ دے ہیر پھیر نہ کر بسم اللہ زندگی ہوئے توڑی زندگی ہوئے علی اللہ دا بھئی حسین دا علی اللہ دا راز ہے یہ دے ہیر پھیر نہ کر اگو فرمایا شامل بھی آہ مجلس نظر و نیاز میں تو آنا نہیں مخاطب کیتا سان مخاطب کر کے اوپر فرمایا شامل بھی آہ مجلس نظر و نیاز میں نظر ہی لینا ہے نیاز کھائی لینا بات چھڑاما اگلی 17 دا ترجمہ نہیں کرنا یہ ہو ہی نہیں سکتا بی بی سیدہ جناب فاطمہ الزہرا سلام اللہ علیہ پترہ دینا لین دا صدقہ نہ دیمن ہو نہیں سکتا وہ صدقہ دے سن تو اور سمجھ آسی جی سمجھ نہ آوے تو بی بی در تو پنگر دا فیدہ کوئی نہیں سرکار فرمدن شاہ پھیر فار کری تھو اللہ جے راز میں شامل بیاں ہے مجلس نظر و نیاز میں اگو پر فرمدن تیرا اے عقیدہ ہے تشہدی آزان جو جز نہیں مرتضی پوچھا فرق ہے شکر و توچھی نماز میں بسم اللہ پاڑی میں لگی ہوئے بسم اللہ اسے ولایت دی خاطر رب گیاں لی دیاں دیاں نیاز مولا دستار روپیہ کرنا جتنے تائیں غریب دے مسائل پڑھی دے رہنا کوشش کریں ذہن آسے پاسے نہ ہوئے بی بی جانے حج جانے تیرے حج کی خاطر ایک روایت پہ پڑھنا پھل پیدا ہمیں دی رات بسم اللہ علی اکبر دی اذان تو پہلے حسین آئے بھیڑ دے خیمے میں دیر نہیں کی تھی بالکل دیر نہیں کی تھی بس تیری توجہ دی ضرورت ہے حج جانے بی بی جانے علی اکبر علیہ السلام دی بھوپی دے خیمے آئے حسین لٹھا کیا بھیڑی بیٹھی ہے نانے والے شکل والا محمد ہی بیٹھا ہے بسم اللہ علی اکبر دی بانج ہاتھ پایا فرمایا اکبر میرے نال آ اکبر نال ٹرے تیریاں دیاں دے پردے ہوئے اٹھے آئے جتھے صبح علی اکبر میں برچھی لگنی آئی ہائیو میرا اللہ نیازِ مولا توجہ میرے پاسے بھئی جتھے صبح علی اکبر بادشاہ نو برچھی لگنی آئی علی اکبر علیہ السلام اس مقام تے کھڑا کر کے حسین پر فرمندن اکبر لال میں نہ خیمے میں نعرہ تکبیر بلند کرے اکبر تو آنکھیں بابا جلدی آ ہائیو میرا اللہ تو آنکھیں بابا جلدی آ اکبر آتمان کہتا بابا کوئی مسئلہ ہتے فرمایا ہاں میرا لال مسئلہ ہتے علی اکبر نے اتھے کھڑا کیتا حسین ڈر گئے خیمے حسین نعرہ تکبیر بلند کیتا فرمایا اللہ اکبر اکبر فرمایا بابا جلدی آ حسین ابالے قدم چاہ کے پتر دے قریب آیا پتر دے سامنے آ کے فرمایا اکبر لال آپ نے سام میں دیر تو نہیں لائی فرمایا نام میرا بابا نام میرا مسافر بابا تو دیر نہیں لائی تو ایک منٹ بابا آگئے تے دیر نہیں لائی ہاتھ بان کے کمدے ہاتھ سامنے کر کے دا بات صبح دیر ہو بجے میرے بڑھڑے پیو تے ناراض نہ ہوئے میرا لال من روکڑا نسائے ہو سن تیرے ماتم تو قربان ہوا تین دیاں دے پردے نصیب ہو میرے بھائی فرمایا اگر کل دیر ہو بجے ود میں بڑھڑے پیو تے
تلوار مارن والے ڈھیر حسین من زیزے مارن والے ڈھیر حسین میرا راہ ڈکن والے ڈھیر حسین بسم اللہ دنیا دے پردے ہونے راج رو کوکا مار آگئے حسین آگئے بھیڑ دے خیمیاں دے سامنے ابرو کٹے ہوئے لب زخمی تیرہ تیر نیزے نیزے جی ہائے کرے تک جملہ آتا اتنا زخمی ہے سجے دی ہوا کھبے پہ گزر دی کھبے دی ہوا سجے پہ گزر دی خیمے نے در سے کھڑ کے آتا شام دیا قیدنی میرا چھیکڑی صلاة بسم اللہ دنیا دے پردے ہونے انشاءاللہ کہے گا میں تنروں میں حسین دی بہن دے گا میں جماعتم کرنا لا شام دیا قیدنی میرا چھیکڑی سلام سلام دا نام آیا ابالے قدم چاہ کے آلیہ دروازے تے آگے رو کے بی بی آدھی میرا لحظے دا مہمان میرا خیمے لگیا ویر شبیرے جڑا زخم لگئی پیشانی وچ بعد خون کری ہمشیرے بسم اللہ دنیا دے پردے ہونے بھائی آؤ لمیے بھائی کر کے حسین دے پترہ دے غم روڑ اللہ بی بی فرمایا میرا لحظے دا مہمان میرا خیمے لنگھیا ویر شبیرے بی بی بلائے تے بھرا کیا کیا فرمایا آلیہ اگر میں خیمے آگیا کئی مستور مروے سی چلو تو دوسریاں تا وڈیاں میری 4 سالہ میں مسوم ہے میرے زخم ڈیک سی موقع تے مروے سی مرن دا نام آیا اللہ جانے بندہ بڑا وڈا امیر ہے جڑا علی دیاں دیاں دے غم تے رو نہیں سکتا بی بی فرمایا حسین جڑی کس گئی تیری فوج ہے جڑی تیار کھڑی ہے میں آلیہ دی بسم اللہ دریا دیاں دے پردے ہوئے جڑی تیار کر دی ہے میں آلیہ دی فوج ہے تیری ڈر ہے تیری 4 سالہ دی معصومہ مروے سی اگر اجازت دے میں تیری کپیوں یا واگا لا گھوڑا تیری دھی اندر لے آوے فرمایا معصومہ والے بابے نو لے آ وہ جتنا ماتم کرنے میں نے دکھائے معصومہ ٹری ہے سامنے آکے دی اکبر دا بابا وہ قاسم دا بابا وہ علی اصغر دا بابا وہ لحظے دیا مہمان بھینی انتظار کھڑیے کرے دیا دی اندر لنگا دین اچایا حسین آسمان دے پاس نے اکبر میں در میرا اللہ ہون دا راضی ہے اور تو میرے بابا ہی نہیں سنے دی جو اللہ سے رہی میرے سینے تو بسم اللہ کر تیاری مذہب دی میں رج پڑھنا چاہتا کر تیاری مذہب دی حسین اندر آیا طبیبی کام کیڑا کیتا حسین اندر آیا طبیبی سر تو چادر لائی زمین تے چادر بچھا کے دیئے پہوانی اے میں نصیب کوئی نہیں ہوگی تیریے بھائی دیاں دے پردے من بندہ امیر ہے جو رو نہیں سکتا فرمایا زمین تے باؤے چادر میں نصیب نہیں ہوڑی تو زمین تے باؤ میں تن اکبر دا پرسا دے ماں تو میرے سامنے باؤ میں تن قاسم دی پرچاونی دے ماں تو سامنے باؤ میں تن علی اصغر دی پرچاونی دے ماں ازادر ہوئی یہ گلہ پیوں دیاں جو کمینے بارو کھلو گیا دن حسین تیرا قاسم لے گئے اکبر لے گئے اور محمد لے گئے حبیب اور جون عباس سب ٹور گئے نہیں بھیڑ دی چادر دے آسرے زندگی بچینے آتر حسین تا درد بھرا بھیڑ سناما حسین فرمائے ہو کمینہ تے کیا سمجھے اکبر دے بعد میں کوئی جیون دا شوق رکھنا بسم اللہ تھکے نہیں نیازے مولا تھکے آتو تھکے آجے شرابی آدھے بازار بسم اللہ نیازے مولا شرما کے نہ ماتم کرے شرما کے نہ روے بسم اللہ دنیا دنیا دے پڑھتے ہوئے کدے زندگی شرما کے نہ روے شرما کے روے آتا ہو روے آجے نبابے کو شرما دی آئی جڑی لاش تی آدھی رہی امیر حسین میں نے ایک مہین دی اجازت دے وہ کہ دی لاش تے کرا میں غازی دی لاش تے روا میں تے حسین دی لاش بسم اللہ دنیا دنیا دے پردے ہوئے دنیا دنیا دے پردے ہوئے کمینے تانا دیتا دنیا دنیا دے پردے ہوئے بھی ماتم کرنا لائی کمینے تانا دیتا حسین نیزے دی آس لے کے نکے دے انتظار کیتا اچھل کے غریب جیٹا زخمیاں گھوڑے دے زین چایا ہے گھوڑے دے زین دے غریب آیا گھوڑا ٹرے لگا ہے حسین گردن پرتا کے مسجد تے بیمار پترہ لے پاس جٹھا رو کے غریب فرمیدہ ہے رو کے غریب فرمیدہ سجاد میں تو دیکھ اقبال بابا ٹرے آوے دئی او میں بسم اللہ کرا تیریاں دھیاں دے پردے ہوئے بابا ٹریا میں نوکر ہے میرا ویر میں نوکر ہاتھ نہ مان رو کے فرمیدے اقبال بابا ٹریا میں دے ود رو کے فرمیدے میں پارت کرے نا اے پھوپیاں تیرے نال میں پارت کرے نا میری بے اولاد بھیڑ میرے نال بد سیدہ دے میری پارت ہو بھی او بھیڑ نال جے دے تھے پوترے نے ایک نہ بچیا بسم اللہ تھکری نیاز مولا تھکری نیاز مولا ڈر میں حسین ٹھیک حملہ پڑھنا چاہنا تو پورا نہیں بھائی جونے پاس ڈر میں حسین اتو لے کے منزل نوخیلہ کئی میرے بادشاہ نے خط شکیا فرمایا تُسے میرا اکبر لایا میرا قاسم لایا میرا محمد لایا میرا علی اکبر لایا اگر تُسا کیا سمجھائے غریب دا جملہ
गल सुने भी जिन्ना मातम करना है सैयद फरमाता तुसा क्या समझे मैं कमजोर हां मैं तोड़े को डर गया मैं डोडेक मैं ओ आज दे डर ते गाजी नौकर सरवेदा मैं ओ आज दा शागिर्द पास है मैं ओ आज गाजी नु जंगा सिखाइया सैयद फरमाते इस खत इस लकीर तो एक कदम तेरा सिपाही अगर रखे मैं सावा मैं अली दा लौला मैं अली दा पुत्रा सैयद फरमाया कह दी जुर्रत दिया तो पर हमला करदा लड़ता भी है रो के फिर मैं खड़ के लड़ो तुसा मेरा कासिम लाया खड़ के लड़ो तुसा मेरा अली अकबर लाया सैयद ने खड़ के लड़ो तुसा मेरा कासिम लाया अज़दारों सैयद हमला कीता हल्ला बदी सरहद दे नाल फौज लगी है ओ आजी मकाम मौजूद है मकाम साहिब ज़बान जेड़ा दवार बैठे हो देखायो सो गरीब लड़ता इसे मकाम ते पहुंचा जो पासे नाल एक जख्मी हाथ आया मेरा अल्लाह पास नाल एक जख्मी हाथ आया हकल मार के बीवियां दिया लहया मादी चादर ते मैडा जख्मी पुठार शबीरे और देखता सही दर खेमे से खड़ी डहदी बिस्मिल्लाह जिन्ना मातम करना मैं दिखाए अज़ादारों बीवी दा जख्मी हाथ दिठा रो के हुसैन दा मन दर्द भूल गए दसा आए जख्म पहले कोई नहीं दिठा अज़ादारों बीवी आदि जख्म छोड़ तेरी नमाज दा टाइम करीब रो के बीवी आदियां लहया बिस्मिल्लाह दुनिया दे पर्दे होने आओ चावैन करके रोवण वाला भी मां दा हुक्म आया गरीब तलवार ने आओ मुझे रखी वग जे धाते लाया हो सुमारिया अज़ादारों जन सैयदा दा जख्मी पास याद एक बेगैरत हुसैन दे पहलू च नेज़ा मारिया मां दा जख्म याद आया अज़ादारों किताब बनाए नवारे खमसा गरीब ज़ीन दुलथा न आसमान ते न ज़मीन ते 3 घंटे गरीब पीरा तेरा अल्लाह जाने बाग लहाया मां लहाया या भेड़ा अज़ादारों इवें पड़ता रहना 17वें कदम ते घोड़े नु पता लगा जो मेरी ज़ीन खाली है लोग आदन शिया घोड़े नु चुमदे चुमाए न तो क्या कराए 17वें कदम ते घोड़ियां ला के गरीब जुल जना 10 कण जमीन पे आ लगी है उठी के वापस भरती के गरीब दी तलियां तू तीर छेकिया दा आ चढ़ा मेरी हाय वो ज़ीन उते बिस्मिल्लाह तेरियां दियां दे पर्दे में जिस बंद वास्ते मेहनत कर आया सिर्फ वो पढ़ना चाहना गरीब फरमाया आ मेरी ज़ीन ते चढ़ तेरे मन जब गिर वन्या तेन मैं को किए गिर वन्या तेरे हसन बिराल रोदे ते गिर वन्या अल्लाह ताला गरीब दवैन बुलंद होया रो के फरमांदा मैं लह बैठा